میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، إن حزب الله هم المفلحون۔ جڑے آ گئی تھے نیو لا گئی تھے، سارے جگ نو بھول بھلا گئی تھے، چھری پھیر محبت ساریاں تے، کملی والے تو ہو فدا گئی تھے، روم شام تے فارس نو چھڑ آئے، کلی نبی دے بوئے تے پا گئی تھے، انہاں ہور کی لینا سونے رب کولوں، جڑے لب حبیب خدا گئی تھے۔ بچیوں نہ کرو، شرارتیں نہ کرو، ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ جل شانہ دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء، امام کائنات، سید الانبیاء، خطیب الانبیاء، محبوب کائنات، محسن کائنات، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، اللہ سبحانہ وتعالی دی ذات ساڈے تے بہت بڑا احسان ہویا ہے کہ اس رب العالمین نے اس غیر گزرے ماحول اور معاشرے دے اندر سانو ایک دینی روحانی تربیتی محفل اور مجلس نصیب فرمائی۔ دعا ہے کہ رب العالمین
میرے احباب دی اس نیک کاوش نو اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے. آج دی اس روح پرور اور عظیم الشان کانفرنس دے اندر میں اپنے احباب دے سامنے فضائل صحابہ، مناقب صحابہ اور حسنین کریمین، شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہم دے مقدس عنوان پہ چند گزارشات احباب دے گوش گزار کرن دا ارادہ رکھنا. احباب دل جمیل تشریف رکھو. بڑی خوشی دی بات ہے کہ خطیب اسلام قاری محمد بنیامین حافظ صاحب تشریف لیا چکے نے اور مبلغ اسلام مقبول عوام خطیب ہر دل عزیز قاری محمد یاسین بلوچ صاحب وہ بھی اللہ دی رحمت نال تشریف لیا چکے نے. پیار اور محبت نال اور انتہائی خاموشی نال میری گفتگو سماعت فرماؤ. میں کوشش کراں گا کہ تھوڑے جے وقت دے اندر تانوں رج کے اللہ دا قرآن سناواں. قرآن دی برکت، قرآن دی تاثیر، قرآن دا حسن و جمال اللہ پاک نے انوکھا ہی بنایا ہے. قرآن پڑھیے تے تاں بھی ثواب ملدا ہے. اچھی بولو قرآن سنیے تے ساوی تے تسی ثواب دی نیت نال ہی اللہ دے گھر وچ تشریف لے ہو. بھئی دینی پروگرام میں اس نیک محفل وچ بیٹھاں گے، نیکی ملے گی، ثواب ملے گا. سب تو پہلی بات یہ ہے کہ صحابی کنوں کہندے نے. دوسری بات یہ ہے کہ صحابی دی شان تے عظمت کی ہے. صحابی صاحب وچوں ہے آ لکھنے نا صاحب، اے دے وچوں صحابی، اے دا معنی دوست، صاحب دا معنی ساتھی، سنگی، سجن تے بیلی. اصطلاح دے اندر صحابی اس بندے نو کہندے نے جن نے کلمہ پڑھ کے نبی پاک علیہ السلام نال ملاقات کیتی ہوئے، ساری زندگی اسلام تے گزرے، حتیٰ کہ اس بندے دی موت اور وفات بھی اسلام تے ہوئے. انہوں کہندے نے صحابی. جن نے کلمہ پڑھ کے نبی علیہ السلام نو ویکھیا ہوئے، اونج تے ابو جہل نے بھی نبی علیہ السلام نو ویکھیا سی، ابو لہب نے بھی ویکھیا سی، عتبہ تے شیبہ بڑے کافراں نے نبی پاک علیہ السلام نو ویکھیا سی. وہ صحابی اس واسطے نہیں کہ انہوں نے ایمان دی نظر نال نہیں ویکھیا، انہوں نے اسلام قبول نہیں کیتا. میں عرض کیتا ہے کہ مسلمانی دی حالت وچ پیغمبر دی زیارت ہوئے، پیغمبر نال ملاقات ہوئے اور ساری زندگی اسلام تے گزرے، ان دی موت اور وفات بھی مسلمانی دی حالت وچ ہوئی ہوئے، انہوں کہندے نے صحابی. صحابی دی عظمت اور شان کیا ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
جڑے بندے نے کلمہ پڑھ کے زندگی چ ایک مرتبہ میرے نال ملاقات کر لی، موت تے وفات تک او اسلام تے استقامت اختیار کر گیا، اللہ دے رسول فرماندے نے اس بندے تے اللہ نے جہنم دی اگ حرام کر دیتی ہے۔ اور اگے فرمایا جن نے مینوں ویکھن والے نو ویکھ لیا، میرے کسے صحابی نال ملاقات کر لی، انہوں کہندے نے تابی، تے ساری زندگی اسلام تے گزرے، موت بھی اسلام تے واقعہ ہوئے، میرے کسے صحابی نال ملاقات کر لی، او پاویں ابو بکر صدیق ہوئے، او پاویں عمر فاروق ہوئے، او پاویں عثمان غنی ہوئے، او پاویں حیدر کرار ہون، او پاویں حسن و حسین ہون، او پاویں حبشے دے کالے بلال ہون، او پاویں صہیب رومی ہوئے، او پاویں سلمان پردیسی ہوئے، او پاویں طفیل دوسی ہوئے، او پاویں زماد اجدی ہوئے، او پاویں خبیب تے خباب ہوئے، او پاویں اعلیٰ درجے دا صحابی ہے تے پاویں ادنا درجے دا صحابی ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے جن نے میرے کسے صحابی نال بھی ملاقات کر لی مسلمانی دی حالت وچ، اللہ پاک نے اوندے تے بھی جہنم دی اگ حرام کر دیتی ہے۔ جے تانوں کسے گل دی سمجھ لگی تے گج کے آکھو سبحان اللہ۔ ادھر نبی پاک علیہ السلام دی میں حدیث عرض کیتی، ادھر اللہ دا قرآن اس بات دی گواہی دے رہا ہے کہ نبی پاک علیہ السلام دے سارے صحابہ جنتی نے، اچھی بولو سارے صحابہ، اور جنہاں نے محبوب دیاں زیارتاں کیتیاں نے، جڑے صحابی بن گئے نے، گج کے آکھو سارے جنتی نے، سارے پیغمبر دے سارے صحابہ اللہ دے محبوب بندے نے، پیغمبر دے سارے صحابہ اللہ دے منصور بندے نے، پیغمبر دے سارے صحابہ اللہ دے مقبول بندے نے، پیغمبر دے سارے صحابہ اللہ دے پیارے نے، جنت دے لاڑے نے، جنت دے دولے نے، جنت دے شہزادے نے، پیغمبر دے سارے صحابہ تے اللہ راضی نے تے صحابہ اللہ تے راضی نے، سبحان اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے سینیاں تے اللہ نے دنیا دے اندر ہی اپنی رضا اور رحمت دے تمغے سجا دیتے نے، اور کامیابی دے سرٹیفکیٹ اللہ نے صحابہ نو دنیا تے عطا کر دیتے نے، جنت دی ٹکٹاں صحابیاں دی جیباں اندر اللہ نے دنیا تے پا چھڈیاں نے۔ اور ذرا دل لگا کے اللہ دا قرآن سنیے، اپنا ایمان تازہ کیجئے۔ اللہ دا قرآن ہے تے پہلا سپارہ ہے، رب العالمین نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے پیغمبر دے سارے صحابہ ہدایت یافتہ، سارے صحابہ صراط مستقیم والے، سارے صحابہ ہدایت والے، ساری فلاح پان والے، کامیابی پان والے۔ اللہ دا قرآن دے دوسرا مقام رب العالمین فرماندے نے اولئک هم المتقون۔ میرے پیغمبر دے سارے صحابہ متقی پرہیزگار، اللہ کولوں ڈرن والے، برائی کولوں بچن والے، بھج بھج کے نیکیاں کرن والے، نبی دے سارے صحابہ۔ اللہ دا قرآن دے تیسرا مقام ہے اولئک هم الراشدون۔ میرے پیغمبر دے سارے صحابہ صاحب رشد نے، ساری سمجھداراں دی جماعت، عقل مند انساناں دی جماعت، باشعور لوگاں دی جماعت ہے، تعلیم یافتہ، تربیت یافتہ، ہدایت یافتہ لوگاں دی جماعت ہے۔ اللہ دا قرآن تے چوتھا مقام ہے
هم الفائزون۔ اس ساری کامیابی دے رستے دے اللہ پاک دا قرآن دے پنجواں مقام ہے، اولئک هم الصادقون۔ رب العالمین فرماندے نے او دنیا کائنات دیو لوگو، میرے پیغمبر دے سارے صحابہ حق والے اس سچیاں دی جماعت هم الصادقون، اس سچیاں دی جماعت ہے۔ سبحان اللہ، قرآن دا 6واں مقام اولئک هم خیر البریہ، ایک کائنات دی اعلیٰ مخلوق ہے، ایک کائنات دی بہترین انسان۔ سبحان اللہ سبحان اللہ، قرآن دا 7واں مقام ہے اولئک هم المؤمنون حقا، اے پکے مومن، پکے مومنہ دی جماعت، هم المؤمنون حقا، پکے مومنہ دی جماعت ہے جنہ دے ایمان دی گواہی عرشاں والا رحمان تے رحیم آپ دے رہے آئے۔ لَهُمْ دَرَجَاتٌ عِنْدَ رَبِّهِمْ وَمَغْفِرَةٌ وَرِزْقٌ کریم۔ صحابہ دے اللہ دے ہاں بڑے درجے، بخشش اے نواستے، رزق کریم اے نواستے، جنت دیا نعمتاں اے نواستے۔ سبحان اللہ، قرآن دا 8واں مقام ہے، فرمایا اولئک حزب اللہ، اے جڑی پیغمبر دی جماعت ہے، کائنات جو لوگو اے پیغمبر دی جماعت ہی نہیں، در حقیقت اللہ دی جماعت ہے۔ اے نبی دے ساتھی، اے نبی دے صحابی، اے پیغمبر دے سنگی تے سجن، اے پیغمبر دے اصحاب جیڑے نے، اے اللہ دی جماعت ہے، اللہ دا گروہ ہے، حزب اللہ نے، اے ساری اللہ والے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ادھروں نبی پاک علیہ السلام دے ارشادات نے، ادھروں اللہ پاک دے قرآن دیاں آیتاں میں سامنے رکھیا، بڑی محبت دی بات ہے، اظہار عقیدت کرنا چاہنا۔ او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے۔ ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے۔ ابو بکر میرے پیغمبر دا، ابو بکر میرے پیغمبر دا، جس بھار نبوت چایا جی، ایندیاں نیکیاں سب تو زیادہ نے۔ سونے آقا نے فرمایا جی، جڑے شک انہاں وچ جان دے نے، جڑے شک انہاں وچ جان دے نے، سو رب دی او غدار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے۔ ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے۔ گل سچی تانوں دسنا وا، نہ بولا ذرا میں جھوٹ جی۔ آقا ہاتھ اٹھا کے منگیا سی، اللہ دی عمر فاروق جی، اللہ سانو عمر عطا کر دے، اللہ سانو عمر عطا کر دے، سانو کر دے تنگ کفار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے۔ ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار نے، او دوزخ وچ نہیں سڑ دے۔ تیجا یار میرے پیغمبر دا،
تیجا یار میرے پیغمبر دا جیدا نام ہے یار عثمان جی انہاں بہت سارا سی مال دیتا جدو کیتا سونے اعلان سی جدو رب دی راہ وچ مال دیندے جدو رب دی راہ وچ مال دیندے دیندے رہ جاندے سن یار جی او دوزخ وچ نہیں سڑ دے دیندے آقا دے نال پیار جی چوتھا یار میرے پیغمبر دا چوتھا یار میرے پیغمبر دا جیدا نام ہے شیر خدا یارو جنوں جنوں سمجھ لگی ہے اچھی آنکھو سبحان اللہ اے بلا کون اے بلا کون ہے اور بولو علی نال پیار کرنے والو علی نال محبتہ کرنے والو سبحان اللہ چوتھا یار میرے پیغمبر دا جیدا نام ہے شیر خدا یارو جدوں وچ میدان دے گج دے سی دل کافراں نوں سنسا یارو جدوں وچ میدان دے آندے سی دل کافراں نوں سنسا یارو کئی ڈر دے ہی نس جاندے سن کئی ڈر دے ہی نس جاندے سن کئی بن جاندے تابعدار جی او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار جی ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار جی او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار جی سبحان اللہ سبحان اللہ جہو جے سنگی تے ساتھی جہو جے با وفا با حیا تے شرما والے با کردار اللہ پاک نے میرے دے تیرے محبوب نو ساتھی تے صحابی عطا فرمائے نے اللہ اکبر کبیرہ ایسیاں وفاواں کرن والے ایسیاں پیغمبر دی ایک ایک بات دی قدر کرن والے پیغمبر دی اشاریاں تے مر مٹن والے سبحان اللہ جے ہو جے ساتھی اللہ نے میرے تیرے محبوب نو عطا فرمائے نے اے ہو جے ساتھی بھی با وفا اللہ اکبر کبیرہ وفاواں کرن والے پیار کرن والے انج دیاں محبتاں کرن والے کسے نبی نو اللہ ساتھی عطا نہیں کیتے گل سنیا جی ذرا توجہ دے نال اللہ دا قرآن پیش کرنا جانا حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ اللہ دے کلیم نے قرآن پاک دے اندر نبیاں دے وچوں سب تو زیادہ اللہ پاک نے موسیٰ علیہ السلام دا تذکرہ کیتا ہے گل سن لو مسلمانوں قرآن پاک دے اندر انبیاء دے وچوں سب تو زیادہ اگر کسی نبی دا ذکر کیتا ہے اللہ پاک نے موسیٰ علیہ السلام دا ذکر کیتا ہے سب تو زیادہ قرآن پاک دے اندر موسیٰ علیہ السلام دا نام آیا ہے گل سن لو ذرا توجہ نال اللہ دے کلیم نے اللہ اکبر کبیرہ انہاں دی قوم بڑی لاڈلی قوم بڑی پیاری قوم اللہ پاک نے بڑے لاڈ کیتے اللہ پاک نے بڑا پیار کیتا موسیٰ پیغمبر دی قوم بڑی لاڈلی بڑی پیاری ہے اللہ اکبر ایک ڈیمانڈ اللہ نے پوری کر دیتی ایک انہاں دی چاہت تمنا اللہ پاک نے پوری کر دیتی ہے اے جویں پیغمبر نو کہندے نے اللہ اوویں فرما دیندے نے سبحان اللہ انہاں آکھیا سانو دھوپ بڑی لگدی ہے اسی گرمی دے موسم اندر دھوپے کم نہیں کر سکدے سفر نہیں کر سکدے تواڈے نال نہیں چل سکدے اللہ میں تیری شان رحیمی تو صدقے جاواں قرآن دا پہلا سپارہ اللہ ذوالجلال فرماندے نے وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ انہاں آکھیا سانو دھوپ برداشت نہیں سانو گرمی برداشت نہیں اللہ پاک نے فرمایا ہن جدھر جدھر نو ٹر دے جاؤ گے میں تواڈے تے بدلاں دی چھاں کر دیواں گا
जेड़े मैदान अंदर ठहरोगे बदलों की छां तुहाडे ते हो जाएगी। मैं झड़ कर देवांगा, मौसम खुशगवार बना देवांगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। क्यों भाई कौम नाल रब नूं प्यार है कि नहीं? कहन लगे मूसा अलैहिस्सलातु वस्सलाम जी अल्लाह अकबर, आसमान तो पक्या पकाया खाना मिलना चाहिए है। अल्लाह जुल जलाल ने फरमाया वा अनज़लना अलैकुमुल मन्ना वस्सलवा। सुभान अल्लाह सुभान अल्लाह। वो परिंदियां दा रोस्ट होया गोश्त, परिंदियां दा रोस्ट होया, भुन्ने हुए परिंदियां दे बोटियां, अल्लाह अकबर, टिक्के ते कबाब आसमान वाला उत्तों नाज़िल फरमा रहा है। मन कहंदे ने मिठी चीज नूं, सलवा कहंदे ने नमकीन चीज नूं। इधरों जनाब परिंदियां दा रोस्ट होया गोश्त आसमाना तो नाज़िल हो रहा है। इन्हां वास्ते बदाना उतरदा पिया, इन्हां वास्ते मिठे चौल उतरदे पे ने, इन्हां वास्ते जनाब अल्लाह अकबर कबीरा मेरे अजीजो हलवा उतरदा पिया है। ए मन सलवा खाण वाली कौम, गोश्त हलवा खाण वाली कौम, आसमाना दे बदलां दे साए थल्ले जिंदगी बसर करने वाले बड़ी लाडली कौम है, बड़ी प्यारी कौम है। अल्लाह पाक ने इन्हां दे सारे लाड वेखे, सारे इन्हां दे चाह पूरे कीते, बड़ियां मुहब्बतां रब्बुल आलमीन ने कीतियां। इंज करके मूसा पैगंबर इस्लातो वसलाम दे नाल सफर ते निकले हुए, कहने लगे हजरत जी प्यास बड़ी लगी है, असी ते नाल मरन डे आ, सानू प्यास बड़ी लगी है। आसमान तो आवाज आई, ए मेरे प्यारे मूसा जेड़ा हाथ विच सोटा पकड़िया जे ए पत्थर ते मारो, इन्हां नू प्यास लगी है, मैं चश्मा जारी कर देवांगा। अल्लाह अकबर कबीरा। कौम वाले कहन लगे साडा गुजारा नहीं, वखरियां वखरियां बरादरियां कौम कबीलियां वाले आपस विच इत्तेफाक कोई नहीं, आपस विच इत्तेहाद कोई नहीं, एक चश्मे ते गुजारा कोई नहीं। मूसा पैगंबर जी जिन्ने कबीले ते कौमां ने, जिन्नियां बरादरियां ने, उन्ने ही चश्मे होने चाहिए ने। कुरान में तेरी अजमत तो कुर्बान जावां। वाइज़िस्तस्क़ा मूसा लिक़ौमिही वक़ुल नज़रिब बिअसाकल हजर। अल्लाह पाक ने फरमाया ए मेरे प्यारे मूसा अलैहिस्सलातु वस्सलाम जी, ए जेड़ा हाथ विच असा मुबारक पकड़िया जे, ए जेड़ा सोटा मुबारक पकड़िया जे, इनू पत्थर ते मारो। जिन्ने कबीले ने मैं 12 चश्मे ही जारी कर देवांगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं मुहब्बत की बात कर रहा वा, किन्नी लाडली कौम, किन्नी प्यारी कौम है। अल्लाह ने इन्हां दे सारे लाड वेखे, सारे चाह पूरे कीते। वक्त गुजरदा गया, अल्लाह अकबर कबीरा। एक वेला आया, हजरत मूसा अलैहिस्सलाम इन्हां मन सलवा खाण वालियां नु, गोश्त हलवा खाण वालियां नु, दुध पीण वाले मजनुआं नु पैगंबर मूसा अलैहिस्सलाम फरमांदे ने बैतुल मुकद्दस नु आजाद करवाना है, बैतुल मुकद्दस नु फतह करना है। अल्लाह अकबर कबीरा। यहूदियां मुनाफिकां बेईमानां दे कोलों असी अल्लाह दा घर बैतुल मुकद्दस आजाद करवाना है। चलो लड़ाई वास्ते निकलो, चलो जिहाद वास्ते निकलो, चलो किताल वास्ते निकलो। अल्लाह अकबर कबीरा। रब दियां नेमतां वेखो, अल्लाह दियां रहमतां वेखो, रब ने किन्ना प्यार कीता है। मूसा पैगंबर ने इन्हां वास्ते किन्नियां दुआवां कीतियां ने। अल्लाह अकबर कबीरा। मेरे अजीज दोस्तों बुजुर्गों, ए मूसा पैगंबर इस्लाम नु जवाब देंदे पे ने। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। की आंदे पे ने कालू या मूसा इन्ना फीहा कौमन जब्बारी। मूसा जी की करिए, इथों दे रहन वाली बड़ी डाडी कौम है, असी इन्हां नाल लड़न जोगे नहीं, असी इन्हां दा मुकाबला करन जोगे नहीं। साडे कोलों मुकाबला करवाना जे ते खान पीन विच करवा लवो। मन सलवा खान नू तगड़े, गोश्त हलवा खान नू तगड़े, असी जिहाद
کرنے پلیٹاں دے نال اسی جہاد کرنے روٹیاں دے نال اسی جہاد کر سکنے گوشت حلوے دے نال اس قوم دے نال اسی لڑائی نہیں کر سکتے. اللہ میری توبہ ایڈی بغاوت کیتی ایسی نافرمان قوم. لاڈ بڑے رب نے کیتے نے پیار بڑا کیتا ہے. کہنے لگے موسیٰ جی فَذَهَبْ أَنْتَ وَرَبُّكَ اللہ میری توبہ فَذَهَبْ أَنْتَ وَرَبُّكَ موسیٰ جی تسی جاؤ تہاڈا رب جا کے لڑائیاں لڑے. جدو پنڈ تے علاقہ جدو شہر فتح ہو جائے سانو دسیا جے اِنَّا دَاخِلُونَ جدو آبادیاں دیاں آبادیاں پتہ ہو جان سانو خبر دیا جے اطلاع دیا جے اسی گھراں تے دکاناں تے مکاناں تے زمیناں تے پلاٹاں تے قبضے کرن واسطے فوری آ جاواں گے. اللہ اکبر کہ کیسی عجیب قوم ہے یار. رب نے بھی پیار دی اخیر کر دیتی ہے. بڑی لاڈلی قوم ہے. انہاں نو کپڑے دھونے نہیں پیندے جویں اسی صابن برش مار مار کے تے سرف وچ دھو کے کھپ جانے اے جناب انہاں نو کپڑے دھونے نہیں سی پیندے. کپڑے میلے کچیلے ہو جاندے اگ دے تندور وچ کپڑے لا کے سٹ دیندے جیڑی اگ میل میل کھا جاندی کپڑا چمکن لگ پیندا. اللہ اکبر کبیرہ. انیاں رب نے رحمتاں فرمائیاں. ایڈی لاڈلی تے پیاری قوم. بچہ جویں جویں بڑا ہو رہا جوان ہو رہا اے دے گلے دے کپڑے اللہ اکبر کبیرہ. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ شان اہل بیت. وہ نبی پاک دے یاراں دی تعریف کون کر رہا ہے؟ اور بولو تے صحیح یار. عرشاں والا رحمان کر رہا ہے جن نے کائنات نو پیدا کیتا ہے. سبحان اللہ. او رب آپ انہاں دیاں صفتاں تے خوبیاں دا تذکرہ کردا ہے. یحبون من ہاجر الیہم یحبون من ہاجر الیہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون. والذین من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. ایک پاسے مہاجرین کروں بے کار ہون والے دیشوں پر دیش ہون والے وطنوں بے وطن ہون والے اللہ پاک دے دین واسطے امام کائنات دی نبوت و رسالت واسطے آقا دی عظمت حرمت واسطے ماں باپ نو چھڑ دیتا ہے بیوی بچے بھی چھڑ دیتے نے بہن بھائی بھی چھڑ دیتے نے خیش قبیلے نو خیر آباد کہہ دیتا ہے. اللہ اکبر. اپنے آبائی گاؤں نو اپنے آبائی شہر نو ساریاں محبتاں قربان کر دیتیاں نے. الذین اخرجوا من دیارہم واموالہم گھراں تو محروم ہو گئے اپنے اہل و عیال تو محروم ہو گئے اپنے مال و دولت تو محروم ہو گئے. یبتغون فضلا من اللہ ورضوانا. سارا کچھ ہی اللہ دے دین تو قربان کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. میں محبت اظہار کر جاواں اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین توارے نے اصحاب نبی دے
نہ بولیا جے مسلمانوں، نہ بولیا جے کتے تواڈے تے پرچا نہ کٹیا جائے۔ او پیغمبر دے دیوانیاں نال پیار کرن والےو، نبی دے صحابہ نال محبت رکھنے والو، گج کے بولو اصحاب نبی دے، کھل کے بولو اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ ابو بکر عمر دی شان لو، ابو بکر عمر دی شان لو، کیویں بیان ہوئے کیویں بیان کرا، عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا، عثمان علی دی عظمت تو، عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا۔ سونا چن محمد عربی، سونا چن محمد عربی، لوگو اے سب چن دے تارے نے، گونج پیجے گونج اصحاب نبی دے، اصحاب نبی دے پیارے نے، او جنہ تن من دین دوارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ اکبر کبیرہ۔ سن شان بلال سہارے دا، او جنہیں ساتھ نہیں چھڑیا پیارے دا، سن شان بلال سہارے دا، او جنہیں ساتھ نہیں چھڑیا پیارے دا، اتے پتھر تے تھلے انگارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کی شان دسا امی عائشہ دا، جن دی شان اندر قرآن آیا، کی شان دسا امی عائشہ دا، عائشہ بھی میری مائے، خدیجہ بھی میری مائے، میمونہ بھی میری مائے، جویریہ بھی میری مائے، ام سلمہ بھی میری مائے، سارے مومنہ دیاں نبی پاک دیاں ازواج ماما لگ دیاں نے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ کائنات جو لوگوں منو یاد آیا ملتان شہر دی بات ہے، سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ، اللہ پاک اس جوان دی قبر نو نور نال منور فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ شان صدیق بیان کی تھی، خان وعدہ ابو بکر صدیق دا تذکرہ کیتا۔ ایک بندے نے سوال کر دیتا، شاہ جی ایک میرا سوال ہے، عائشہ دی شان بہتی ہے یا کہ خدیجہ دی شان بہتی ہے؟ امی عائشہ دا تذکرہ کیتا سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نے۔ ایک بندہ کہنے لگا عائشہ صدیقہ دی شان بہتی ہے یا کہ خدیجہ الکبریٰ دی شان بہتی ہے؟ شاہ صاحب کہنے لگے خدیجہ بھی میری امی ہے، عائشہ بھی میری امی ہے، خدیجہ نو بھی رب دا سلام آیا، عائشہ نو بھی اللہ دا سلام آیا۔ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر تا حیات خدیجہ خدیجہ ہی کر دے رہے، الخدیجہ تو ہی الخدیجہ، خدیجہ خدیجہ ہی سی۔ آقا ساری زندگی خدیجہ دا نام یاد کر دے رہے، خدیجہ دی محبتاں تے وفاواں نو یاد رکھیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نے مسلمانوں ایسا جواب دیتا ہے، یاد کر لو نبی پاک دیاں ساریاں بیویاں ساڈیاں ماواں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ شاہ صاحب فرمان لگے امی خدیجہ دی شان بھی بڑی اعلیٰ ہے، امی عائشہ دی شان بھی بڑی اعلیٰ ہے، مگر تیرے سوال دا جواب دے کے جاواں گا۔ شاہ صاحب فرمان لگے جدو امی خدیجہ دے نال پاک نبی دی شادی تے نکاح ہویا ہے، آقا محمد بن عبداللہ سن،
صلی اللہ علیہ وسلم آلے نبوتاں نہیں ملیاں، رسالتاں نہیں ملیاں، اللہ دے نبی منتخب نہیں ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ اج تک محمد بن عبداللہ نے جدو امی خدیجہ دے نال شادی ہوئی ہے، سبحان اللہ سبحان اللہ، جدو امی عائشہ صدیقہ دے نال شادی ہوئی ہے، ادو محمد بن عبداللہ نے ادو بن گئے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اچھا فرما دے نے وہ جنہ فرق محمد بن عبداللہ تے محمد رسول اللہ ہون وچ اے نہیں امی خدیجہ تے امی عائشہ دی شان وچ فرق ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کائنات دیو لوگو کی شان دسا امی عائشہ دا، کی شان دسا امی عائشہ دا، او جن دی شان اندر قرآن آیا، او جن دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ ایتھے کسے نو زرداری دی سلام دعا مل جائے، ایتھے کسے نو گیلانی دا سلام آ جائے، ایتھے کسے نو پولیس والا سلوٹ مار دے وے، علاقے دا ناظم تے کوئی اللہ اکبر افیسر اینو دوروں سلام کر دے وے، ایدیاں اڈیاں زمین تے نہیں چل دیاں، اے سجنا بیلیاں دوستاں رشتہ داراں نو دس دے مینوں تھانے دار نے سلام کیتا، مینوں علاقے دے ناظم نے سلوٹ ماریا، مینوں ایم پی اے تے ایم ایل اے نے سلام گلیا، مینوں صدر مملکت دا سلام آیا ہے، صدقے جاواں قربان جاواں امی عائشہ نو عرشاں تو رب دا سلام آ رہا ہے، او جندے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، اے دے بیٹی پاک صدیق دیے، اے دے بیٹی پاک صدیق دیے، اے دے شوہر نبی سہارے نے، اچھی بولو اصحاب نبی دے، اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے۔ اے ہوئی گزارش کر رہے ہیں، موسیٰ پیغمبر دے ساتھیاں صحابیاں نے جواب دیتا، تسی جا کے لڑو، تہاڈا رب جا کے لڑے، اللہ میری توبہ، صدقے جاواں قربان جاواں، میرے محبوب دے باب واسطہ تھی کیسے، وہ آندے نے فذهب انت وربک، ادھر کیے نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا، ادھر کی قرآن لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ادھر کیے کہو آقا جی کر تسولی تے چڑھیے، کہو آقا جی کر تسولی تے چڑھیے، مار کے چھالا سمندران وڑیے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مختصر بات ہے وے، بات لمبی نہ ہو جائے، قاری القرآن خطیب اسلام مقبول عوام خطیب حرد العزیز قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تے جلوہ افروز نے محبت بھریاں دو تین باتاں سن لو۔ اللہ اکبر کبیرہ۔ مجموعی طور تے کلی طور تے سارے صحابہ جنتی نے، سارے صحابہ اللہ دے محبوب بندے، اللہ دے مقبول بندے، اللہ دے پیارے، سارے صحابہ جنت دے لاڑے، جنت دے دولے، جنت دے شہزادے،
سبحان اللہ محبت پری بات کتے رہ نہ جائے. ابو بکر بھی جنتی نے, عمر فاروق بھی جنتی نے, عثمان پیارے بھی جنتی نے, حیدر قرار بھی جنتی نے, طلحہ زبیر بھی جنتی نے, سعد و سعید بھی جنتی نے, عبیدہ بن جراح بھی جنتی نے. عشرہ مبشرہ نا لے لے کے نبی پاک علیہ السلام نے جنتی آنکھیں آئے. سبحان اللہ. بدر والے سارے جنتی نے. اہل حدیث دا مسل کے حق آئے وے رب کبریا دی قسمیں جننے صحابیاں نے جننے ساتھیاں نے جنگ بدر دی اندر شرکت کیتی ہے ساری جنتی گج کے آکو سارے کوئی اچھی آکو بدر وچ شامل ہون والے ساری جنتی, احد والے سارے جنتی, بیت رضوان والے سارے جنتی, خیبر والے سارے جنتی, خندق والے سارے جنتی, تبوک والے سارے جنتی. سبحان اللہ. میرے عزیز دوستوں بزرگوں محبت بھری بات ہے عرض کرنا چاہنا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنتی, حضرت علی المرتضی جنت شہزادے, جنت دولے, جنت لاڑے, حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ. تھوڑا جا تعارف تھوڑی جی محبت عرض کر جاواں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قوم عظیم انسان ہے. حضرت ابو بکر صدیق کون اس کائنات دا اعلیٰ انسان ہے. میرے پاک محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت صدیق اکبر سنو ذرا توجہ نال. آپ بھی صحابی نے, باپ بھی صحابی ہے, بیٹا بھی صحابی ہے. مسلمانوں خوش ہو کے سبحان اللہ دی صدا بلند کرے آجے. ابو بکر صدیق دا نواسا بھی صحابی ہے. ابو بکر جی آپ بھی صحابی, باپ بھی صحابی, بیٹا بھی صحابی, نواسا بھی صحابی. چار نسلاں دی اندر, چار پشتاں دی اندر درجہ صحابیت چلدا پیا ہے. سبحان اللہ. اوے کم و بیش 1.5 لاکھ پیغمبر دے صحابہ دی جماعت وچوں حضرت ابو بکر صدیق نو اللہ پاک نے اے منفرد تے امتیازی شان بخشی ہے. سارے صحابہ دے وچوں حضرت صدیق اکبر دا اے امتیازی شان تے مقام ہے کہ آپ بھی صحابی, باپ بھی صحابی, بیٹا بھی صحابی, نواسا بھی صحابی. سبحان اللہ. پھر ایتھی بس نہیں, حضرت ابو بکر صدیق نے اپنی بیٹی دا نکاح پیارے محبوب نال کیتا ہے. حضرت صدیق نبی پاک دے سسر لگدے نے. میں تانوں ایک نقطہ دسنا چاہنا, وہ جیڑا سورا ہوندا ہے میرے وال توجہ فرماؤ, او پڑھیو لکھیو اج کل تے کر پڑھے لکھے افراد موجود نے, بچے بچیاں تعلیم یافتہ نے. توجہ فرماؤ, او جیڑا سورا ہوندا ہے اسی اونوں باپ دا درجہ نہیں دیندے. بولو تے صحیح یار, سارے بولو. جیڑا ابو بکر صدیق دے نا تو سڑدا ہے جلدا ہے وہ نہ بولے. جدے سینے اندر صدیق دا بغض ہے وہ نہ بولے. جیڑا ابو بکر دا پیار لے کے آیا ذرا گج کے بولو سورا باپ دی حیثیت رکھدا ہے. بولو سورا باپ دا درجہ رکھدا ہے. تے جیڑا داماد ہوندا ہے, جیڑا جوائی ہوندا ہے وہ پتر دی حیثیت رکھدا ہے. تو بولو تے صحیح یار. حضرت ابو بکر صدیق نبی پاک دے باپ لگدے نے. کی لگدے نے؟ اور بولو کی لگدے نے؟ حضرت علی دی بڑی شان ہے, بڑی عظمت ہے. علی ساڈیاں اکھاں دے تارے نے. جے میں انہاں دی شان و منزلت دی بات کراں رب کبریا دی قسمیں ساری رات علماء بیان کرن علی سونے دی عظمت تے شان دیاں باتاں نہ مکن. علی جی کون نے؟ حاجی علی, نمازی علی, مجاہد علی, غازی علی, غضنفر علی, عباس علی, ذوالفقار علی, شیر خدا علی, شیر ببر علی, حیدر قرار علی, جنت دا دولہ علی, جنت دا لاڑا علی, جنت دا شہزادہ علی, حسنین دے بابا علی, فاطمہ دی شوہر علی, نبی پاک دے پتر علی. وہ جیڑا دماد ہوندا پتر دی حیثیت نہیں رکھدا تے جیڑا دماد نو پتراں والی عزت نہیں دیندا اونوں ادب آداب دا پتہ ہی کوئی نہیں. وہ گستاخ ہے.
تے جیڑا بیٹا باپ دے درجے تے عظمت نو نہ سمجھے وہ بھی گستاخ ہے۔ حضرت علی المرتضیٰ دی عظمت بڑی ہے، شان بڑی ہے، مقام بڑا ہے، مگر ہیں نبی پاک دے پتر ہی۔ نبی پاک دے او یار ڈر دے کیوں جو تانوں گل سمجھ نہیں آئی؟ نبی پاک دے دماد نہیں، سیدہ فاطمہ دی شوہر نہیں، تے جیڑا دماد ہوندا بیٹے دا درجہ نہیں رکھدا، پتر دی حیثیت نہیں رکھدا، پھر گج کے بولو علی نبی پاک دے پتر لگدے نے، تے اے بھی گج کے بولو ابو بکر نبی پاک دے باپ لگدے نے، بولو ابو بکر نبی پاک دے باپ لگدے نے۔ سبحان اللہ۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کائنات جو لوگوں جنہیں میرے نال نیکی کیتی ہے میں بھی او دے نال نیکی کیتی، جنہیں میرے تے احسان کیتا ہے میں بھی او دے تے احسان کیتا ہے۔ حضرت صدیق نے میرے تے انیاں نیکیاں کیتیاں، اینے احسان میرے نال کیتے نے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی نیکی تے احسان دا بدلہ میں نہیں قیامت نو اللہ آپ ہی عطا فرمان گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اوے ابو بکر دی تابعداری تے فرما برداری ویکھنی ہے، میرے نبی دی زندگی دا تاریخی سفر پڑھیے، پیغمبر دی زندگی دا تاریخی سفر ہجرت تے غور کیجئے۔ سبحان اللہ۔ قدم قدم تے ابو بکر نبی پاک دیاں خدمتاں کر دے، نبی پاک دیاں تابعداریاں تے چوکیداریاں، اوے پیغمبر دی محبت تو قربان جاندے۔ میں کیوں نہ اپنے بھائی دے حکم دی تعمیل کر جاواں، محبت دی بات ہے۔ کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری، کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری، ہجرت دی منزل پاری ساڈی ازلاں تو ہے یاری۔ سبحان اللہ سبحان اللہ۔ میری حاضر آقا جانے جند جان کراں قربانے، میری حاضر آقا جانے جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری، تین کوئی تکلیف نہ آوے تیرا بھار صدیق اٹھاوے، تین کوئی تکلیف نہ آوے تیرا بھار صدیق اٹھاوے، میں بن جاواں سواری ساڈی ازلاں تو ہے یاری، کیوں سج کے پیرن تیرے ہیں کس لئی کندے میرے، کیوں سج گئے پیرن تیرے ہیں کس لئی کندے میرے، 3 میل دی چڑھساں چاڑی ساڈی ازلاں تو ہے یاری۔ بہت محبت والا جملہ، لکھاں تے کروڑاں نالوں قیمتی جملہ، ذرا ٹھہر ونجو سرکارے پہلے صاف کرے سانگارے، نعرہ تکبیر نعرہ تکبیر۔ جناب اقبال پسوری صاحب، ذرا ٹھہر ونجو سرکارے پہلے صاف کرے سنگارے، مینو جان جناب دی پیاری ساڈی ازلاں تو ہے یاری، سپ ول ول ڈنگ چلاوے نہ پیر سوراخ تو چاوے، سپ ول ول ڈنگ چلاوے نہ پیر سوراخ تو چاوے، ہے نیند حضور تے تاری ساڈی ازلاں تو ہے یاری، 3 راتاں غار دا منظر میری گود نبی دا بستر، 3 راتاں غار دا منظر میری گود نبی دا بستر، نہ پلساں عمراں ساری ساڈی ازلاں تو ہے یاری، ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں،
ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھ لکھ باری ساڈی ازلاں تو ہے یاری قرآن قرآن لا تحزن رب فرماوے جبریل پیغام لے آوے لا تحزن رب فرماوے جبریل پیغام لے آوے کچھ کر نہیں سکدے ناری ساڈی ازلاں تو ہے یاری الا تنصروہ فقد نصرہ اللہ اذا اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا مسلمانوں توجہ کر لو قرآن دی اس ایک آیت دی اندر اللہ پاک نے حضرت صدیق اکبر دا 8 مرتبہ تذکرہ کیتا ہے جی میرے معزز علماء کرام سبحان اللہ مخاطب دے لفظاں تے غور کیجئے ضمائر تے غور کیجئے ضمیراں دا مرجع دیکھیے اللہ اکبر کبیرہ قرآن دی ایک آیت اندر اللہ پاک نے حضرت ابو بکر صدیق دا 8 مرتبہ ذکر خیر کیتا 8 مرتبہ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون سبحان اللہ سبحان اللہ کوئی اعتراض نہ کرے کوئی گلہ نہ کرے کسے نو شکوہ شکایت دا موقع کیوں ملے ویکھو جی ویکھو علی دے منکر علی دی گل کوئی نہیں اہل بیت دی گل کوئی نہیں حسنین کریمین دی بات کوئی نہیں رب کبریا دی قسم محبت دا پیغام دینا چاہنا وا علی جی کون نے علی منی وانا من علی آقا فرماندے نے علی میرے وچوں ہے میں علی وچوں آ علی میرے خون وچوں ہے میں علی دے خون وچوں آ ایک کوئی باپ دادے دی اولاد نے سبحان اللہ گل سنن والی توجہ دے نال حضرت ام عطیہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دی راویہ نے ایک دفعہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے لشکر روانہ کیتا اس لشکر دی اندر حضرت علی المرتضی بھی شامل نے پیغمبر نے لشکر روانہ کیتا آقا علی دے بارے متفکر ہوئے آقا علی دے بارے فکر مند ہوئے انج کر کے ام عطیہ فرماندیاں نے وَهُوَ رَافِعٌ يَدَيْهِ اللہم لا تمتنی حتی ترینی علیہ اللہ میں تیرا نبی تیرے کو دعا کرنا وا تیرے نبی نو اونی دیر تک وفات نہ ہوئے موت نہ آوے جنی دیر تک میں اپنے علی دی زیارت نہ کر لواں ایڈی وڈی محبت والی بار ایڈا وڈا محبت والا پیغام اللہم لا تمتنی حتی ترینی علی اللہ میں علی نو بیکھاں اللہ میں علی دی زیارت کراں سبحان اللہ علی نبی دے پتر لگ دے نے تے جدوں پتر ماپیاں دیاں اکھاں تو اوجل ہو جاندے نے ماپیاں نو فکر پہ جاندی ہے ماپے پریشان ہو جاندے نے اپنی اولاد دے محبت دے معاملے میں اندر اپنی اولاد دے پیار دے معاملے اندر سبحان اللہ علی نبی علی دے حسنین کریمین کون نے نبی پاک دیاں زلفاں دے نال کھیڈن والے حسنین کریمین کون نے نبی پاک دیاں موڈیاں تے سواری کرن والے حسنین کریمین کون نے سیدہ شبابی اہل الجنہ اے جنتی جوانہ دے جنت اندر شہزادے جنت اندر جنتی جوانہ دے سردار ہون گے سبحان اللہ فاطمہ دے بارے آقا فرما دے نے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے جسم دا حصہ ہے جن نے فاطمہ نال بغض کیتا انہیں میرے نال بغض کیتا اور جن نے فاطمہ نال محبت کیتی انہیں میرے نال محبت کیتی کائنات جو لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے بڑے پیارے سونے نبی دی زبان چوسن والے سبحان اللہ
عزتاں بڑیاں نے، عظمتاں بڑیاں نے. اگر میں بات لمبی کراں میرے عزیز دوستو بزرگوں پھر بات کھل دی جائے گی. مختصر بات ہے وے علی دا نام آلہ ہے، علی دا نام پاک ہے، علی دا نام مقدس ہے. بولو علی دا نام پاک ہے. جنہ دا عقیدہ ہے بھی علی دا نام پاک ہے، بولو علی دا نام. اللہ دی قسمیں علی دا کردار بھی پاک ہے، علی دا اخلاق بھی پاک ہے، علی پیارے دی زندگی بھی پاک ہے، علی دا عقیدہ بھی پاک ہے، علی دی سوچ بھی پاک ہے، علی دی گفتار بھی پاک ہے، علی دا کردار بھی پاک ہے، علی دا نام بھی. بولو علی دا نام بھی. تیری خوراک گندی ہے، تیری غذا گندی ہے، تیری زبان نجس تے ناپاک ہے. تو چرس دی بھری سگٹ اپنے بلاں تے رکھ کے گندی زبان نال میرے پاک علی دا پاک نام استعمال کرنا ہے. حیا کریا کر، شرم کریا کر. میرے علی دا نام پاک ہے، تو بھنگ پی کے شراب دے گھٹ لا کے اللہ میری توبہ میرے پاک علی دا پاک نام لینا ہے. اور میرے علی دا نام پاک ہے، تیری خوراک گندی ہے، تیری غذا گندی ہے، تیرا عقیدہ ٹھیک نہیں، تیرا کردار ٹھیک نہیں، تیرے اخلاقیات ٹھیک نہیں. نام تے سونا رکھیا ہے غلام علی. نا کیے پیارا نام ہے، پیارا نام ہے، سونا نام ہے. تے جے غلام علی شراب پیوے، جے غلام علی بھنگ پیوے، جے غلام علی نشہ کرے، جے غلام علی چھوٹے لاوے، چرس دے، ہیر بن دے، اے افیومی تے پوڈری بن جائے، لوکی انگلیاں اٹھا کے اشارے کر دینے. اے کون ہے جی؟ غلام علی نے چرس پیتی ہے، غلام علی نے شراب پیتی ہے، غلام عباس نے شراب پیتی ہے. میں تینوں محبت نال دعوت فکر دینا چاہنا، یا اپنا نام تبدیل کر لے یا اپنا کردار تبدیل کر لے. یا اپنا نام تبدیل کر لے یا اپنا عقیدہ تبدیل کر لے. علی پیارے دا عقیدہ کی ہے کہ گیٹ تو اچھی قبر نہیں ہونی چاہیے. پیغمبر نے تعلیم دے کے ٹوریا ہے علی جی پکیاں قبرانو ٹا دیا جے. یا غلام علی نام تبدیل کر لے یا اپنا عقیدہ تبدیل کر لے. علی دا عقیدہ اے وے کہ پکیاں قبرانو ٹا دیو. علی دا عقیدہ اے وے اچھیاں قبرانو برابر کر دیو. علی سونے دا عقیدہ اے وے کہ قبراں تے تختیاں لکھیاں توڑ دیو، قبراں تے کتبے لکھے ہوئے جڑے نے اے بھی مٹا دیو. کائنات دیو لوگو علی دا عقیدہ اپنائیے، علی دا کردار اپنائیے، اہل بیت دی محبت اپنائیے. محبت دی بات ہے من رب کبریا دی قسمیں جندہ عقیدہ علی والا نہیں، جندی اذان علی والی نہیں، جندی نماز علی والی تے اہل بیت والی نے انہوں جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی. وہ اپنے کردار تے، اپنی کیفیت تے، اپنی حالت تے نظر ثانی کر. پیندا دورا دورا بھنگدا، پیندا دورا دورا بھنگدا، ننگ جسم شرم نہیں لنگدا، لکھ لعنت ایہو جے ملنگدا جس شرم حیا نو گوایا. ہتھی گجرے تے گل وچ جنگ نے، ہتھی گجرے تے گل وچ جنگ نے، اے مولا علی دے ملنگ نے. رل چلے شیطان دے سنگ نے، نال ٹولا نے شور مچایا. سر بودی تے موڈے تے ڈنڈا، ایک ہاتھ وچ کتا کھنڈا، دوجی بغل وچ بستا سپایا. سونے نبی دی شریعت اندر نہ پوجی قبر تے مندر، جڑے بن دے نے مست کلندر انہاں کچھ بھی نہیں ایتھوں پایا. نبی پاک دے صحابہ دی نقل مارے گا تیری دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان. اللہ مینوں تانوں صحابہ دی سچی محبت نصیب فرمائے. اللہ صحابہ جیسا ایمان تے عمل دا جذبہ نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ. میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ
सियाणे मांदा साख जहानों बखरा कह गए लोग सियाणे मांदा रुतबा की ये सजनों मांदा रुतबा की ये सजनों सोहना अल्लाह ही जाने मेरे सिर दी ठंडी छां मेरी जन्नत मेरी मां। आखिरी शेर मेरी हाजिरी मुकम्मल कि जो भी मैनू जगते मिलिया मां दिया है दुआवां जो भी मैनू जगते मिलिया मां दिया है दुआवां जो भी मैनू जगते मिलिया मां दिया है दुआवां एवें नहीं मैं कहंदा फिरदा एवें नहीं मैं कहंदा फिरदा मावा ठंडिया छावा मेरे सिर दी ठंडी छां। हजरत फरमाया दस मर्जी की तेरी आ अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी आ पेश ना जावे हुण की तेरी दलेरी आ किवें हुण करां तैथी गल विहार दी जोग हबीब वाली सीने नू ठार दी कहंदा समामा जिवें मर्जी बना दिओ जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ मारो तलवार जावे जान सरदार दी जोग हबीब वाली। और तीसरे रोज हजरत बंदे कोल ने किवें समामा तेरे कौड़े जे बोलने उता ते वेख कीतियां अखी अनबोल ने ये शहर मदीना जिथे रहमत गफार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली कहंदा समामा जेड़ा ए शहर मदीना है सुना जा नाम मेरा सड़ जांदा सीना है नाम तेरे थी मैनू डाडा कीना है शक्ल ना भावे तेरी काल जा साड़ दी जोग हबीब वाली ओ जिद ओदी ते तरस आया सरकारां नू जिद ओदी ते तरस आया सरकारां नू खोल दिओ इस नू हुक्म दे दिता यारां नू जाके मिले अपने दोस्तां यारां नू मारन सरदारा नाई आदत सरदार दी जोग हबीब वाली। ओ सहाबा ने खोलिया मिलिया इज़न शहाना सी निकल मदीने सीधा होया रवाना सी मक्के वाल तैयारी चांदा करे शुकराना सी मील अड्डे ते जिंद पकड़ खलियार दी जोग हबीब वाली सीने नू ठार दी जोग हबीब वाली हुण ओथे ही खलो के दिल विच सोचा दुड़ाम दा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमाम दा
واہ بابا سمسام اللہ تیری قبر روشن کرے اللہ بابے سمسام تے درجات بلند فرما بابے نے موتی پروئے نے تے کمال کر دیتی ہے میں آنا جمع مرضی واقعہ سنائی جاؤ بابے دے الفاظ سناؤ تے چہرہ اونجی کھلکھلا جاندہ ہے اللہ بابا جی دے درجات بلند فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار پوچھیا چودھری زیادت اڑیا ہے نبی پاک نے فرمایا کھول دیو آزاد کر دیو صحابہ کرام نو حکم ملیا پھر چودھری قابو آیا ہے جی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال گفتگو کرتا ہے کو اج کل دا بندہ آندا ہے تے اپنی ووٹیاں کر دیو لگ جائے گا پتا پھر جو ہوئے گا ویکھی جائے گی اے تے نہ سلامت جاوے ایدہ قیمہ کر دیو ایدی آکڑ ہونے نکل جائے گی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دودھ پلان دے رہے پرونٹے کھوان دے رہے خدمتاں کر دے رہے پھر نبی پاک نے فرمایا کھول دیو صحابہ کرام نے کھول دیتا مدینے نکل گیا مکے وال سفر شروع کیتا تھوڑی جی دور گیا ہے اگے کھجوراں دا باغ آ گیا ہے کھجوراں دے باغ دے اندر جا کے غسل کردا ہے سر وچ پانی پایا ہوش ٹکانے آ گئی پھر سوچی پہ گیا او اوتے ہی کھلو کے دل وچ ان سوچاں دوڑام دا دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردا رہا سختی پر او نرمی دکھام دا اے خلق گواہی دیندا احمد سچیار دی جو حبیب والی ہندہ اے ثابت سچ مچ ہندہ اے ثابت اے او سچ مچ رسول ہادی دنیا داتے رب دا مقبول تنگ نہیں کردہ چاہے کوئی حکم عدول تنگ نہیں کردہ چاہے کوئی حکم عدول شان نبوت ہو سی شان نبوت ہو سی اس سچی سرکار دی جو کہ حبیب والی وہ سوچ کے مڑیا پھر مسجد وال آمدا ادب دے نال آکے سلام سنام دا خیر دے نال آئے سونا پیر فرمام دا کہندہ نہیں جان دین دی کشش سرکار دی جو کہ حبیب والی ان کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی ان کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی میں اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نائی گنجائش انکار دی جو کہ حبیب والی اور کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے ماشاءاللہ جی ماشاءاللہ اے کیے انعام ہے اللہ پاک قبول فرمائے اللہ پاک رزق دے اندر مال دے اندر برکتاں فرمائے توجہ میرے والا کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے اور کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نائی گنجائش انکار دی جو کہ حبیب والی او کلمہ پڑھایا سونے رب دے حبیب
हबीब ने दिलां दे संग लाए सोने तबीब ने आखरी अर्ज की थी समामा गरीब ने दिल दी गल दसां विच खिदमत सरकार दी जोग हबीब वाली कहंदा एक काफर सुन लो सोने कुल जाओगे कहंदा एक काफर सुन लो सोने कुल जाओगे ते जाके उथे केड़ा मुंह वखाओगे शर्मो बेशर्मी नाल डुब के मर जाओगे कहंदा केड़ा मुंह लैके जाओगे हुण आंदे फिर की करिए कहंदा चिट्ठी पवाओ विच खिदमत सरकार दी जोग हबीब वाली मन्नी गई चिट्ठी तां कनक असां पा लई जे मिलिया जवाब सानू इज्जत बचा लई कहंदा इंज करो खत लिखो नबी पाक नू चिट्ठी लिखो भी कणक बंद हो गई है तो तुहाडे आर्डर नाल मिलनी है समामा नू आर्डर दिओ तुहाडा गुलाम है जे चिट्ठी मन के आर्डर दे देन तो कणक लभ जाएगी तो जे जवाब दे देन तो इज्जत बच जाएगी इंज ना करो फिर सारे रल के सलाह कर लई ठीक है चलो इंज कर लेने कहंदा चिट्ठी जे मन्नी गई चिट्ठी तां कनक असां पा लई जे मिलिया जवाब सानू इज्जत बचा लई सारे कुफारा रल के सलाह ए पका लई टोरे कासद जल्दी आली सरकार दी जोग हबीब वाली आया जद कासद सरवर चिट्ठी पढ़ाम दे कासद खत लैके आ गया चिट्ठी लैके आ गया सोनिया मक्के वालियां दा खाते तुहाडे नाम नबी पाक ने फरमाया मैनू पढ़ के सुना की पैगाम है उन्हां दा आया जद कासद सरवर चिट्ठी पढ़ाम दे हाशमी मक्की सारे अर्जा सुनाम दे मक्के विच काल सारे लोकी कुरलाम दे रोक लई कणक मर्जी नजदी सरदार दी जोग हबीब वाली दाद के भुखे तेरे देंदे दुहाइयां ने विच की लिखिया खत दे दाद के भुखे तेरे देंदे दुहाइयां ने सख्त तकलीफां बुढ़िया ते बाला ने पाइया ने पुप्पियां ते भैणां तेरिया चाचियां ते ताइयां ने रोवन तमामी भुख वल वल के मार दी जोग हबीब वाली खुतबा मुनासिब ने सुन लो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम पैगाम की दे रहे ने दाद के भुखे तेरे देंदे दुहाइयां ने सख्त तकलीफां बुढ़िया ते बाला ने पाइया ने पुप्पियां ते भैणां तेरिया चाचियां ते ताइयां ने रोवन तमामी भुख वल वल के मार दी जोग हबीब वाली सीने नू ठार दी रो रो के चिट्ठी सुनी रहबर जहान दे रो रो के चिट्ठी सुनी रहबर जहान दे मक्की कुफारा उत्ते तरस कमाम दे फौरन समामा वल्ले चिट्ठी लखाम दे बाद बिस्मिल्ला तरफों मदनी दरबार दी जोग हबीब वाली बाद
सलाम सुनी दोस्ता मेरे मैं सुनिया अनाज मक्के जानती केरिया चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रहा भेजो हुण गल्ला मक्के तरफ दियार दी जोक हबीब वाली ते की लिखिया हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने पावे ने काफर पर दाद के मेरे ने बाद बिस्मिल्लाह सुनी बाद सलाम सुनी मेरे बाद सलाम सुनी दोस्ता मेरिया मैं सुनिया अनाज मक्के जावन ती केरिया चिट्ठी मेरी पढ़ के ते लावी ना दे रहा भेजो हुण गल्ला तरफे मक्के दियार दी जोक हबीब वाली हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने पावे ने काफर पर दाद के मेरे ने रब दे गवांडी ठाडे भुख ने घेरे ने बहुता हुण गुस्सा आदत नहीं नेक अबरार दी चौक हबीब वाली पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा पहुंची जद चिट्ठी शाह खुशी विच आमदा चुम चुम के चिट्ठी उत्ते अखियां दे लामदा खुलक नबी दा वेख दीवाना हो जामदा कहंदा धन नबी दा जिगरा धन नबी दा जिगरा रहमत गफार दी झोंक हबीब वाली सुन लो ओ लोको खुलक सुन लो ओ लोको खुलक मदनी पीर दा रैम है कीता किन्ना रैम वेको किड्डा रैम वेको कीता किन्ना बदरे मुनीर दा इथे लिहाज कोई नहीं अमीर फकीर दा हर एक उत्ते रहमत इको जई सरकार दी जोक हबीब वाली ऐसे ही गल ने मोलिया सारे जहान नू चीन जापान ते हिंदुस्तान नू यूरोप अफ्रीका वेग यूरोप अफ्रीका वेग सोने दी शान नू हो गए कुर्बान सारे वेग शक्ल दिलदार दी झोंक हबीब वाली दस मर्जी की तेरी अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी पेश ना जावे हुण कि तेरी दलेरी किवें हुण करां तैथी गल विहार दी झोंक हबीब वाली सीने नू ठार दी कहंदा समामा जिवें मर्जी बना दिओ जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ मारो तलवार जावे जान सरदार दी झोंक हबीब वाली क्या लगा जो करना जे छेती करो
ਐਵੇਂ ਮੇਰਾ ਲਹੂ ਨਾ ਸਕਾਈ ਜਾਓ, ਛੱਡਣਾ ਜੇ ਛੱਡ ਦਿਓ, ਮਾਰਨਾ ਜੇ मार दियो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले गए, तीजे दिन फिर आए, समामा की हाल है, क्या लगा ओ ख्याल है। गल होई है चौधरी सी ना, ते चौधरियां दे दिमाग जरा उच्चे हुंदे ने, आकड़ बहुत ही हुंदी है, क्या लगा वही ख्याल है। ओ तीसरे रोज हजरत